قرآن سناونا بھی ہے، نبی دے مہمانوں کی خدمت کا انتظام کرانا۔ اس واسطے میں کو تکلیف دیتی گئی۔ مظفرگڑھ تو میں آیا، میں تاکو کچھ دیون آیا، میں گھننا نہیں آیا، میں کچھ دیون آیا۔ اگر گھنن کی بات ہوتی 2 سال ہو گئے میں آیا، کیا جڑا کچھ خدمت کاری سے میری 2 سال پہلے کی تھی میں وہ ودا تھا نا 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 نا، یہ بات ذہن تو کر چھوڑو۔ اللہ ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین، بڑا قوی تے مضبوط رزق دینے والا، جڑا مننے او کڈیں دے، نہ مننے او کڈیں دے، کافر کڈیں دے، منافق کڈیں دے، یہودی کڈیں دے، نصرانی کڈیں دے، خاتم نبوت دے دشمن کڈیں دے، خاتم نبوت دے پہرے دار کو خدا عطا پیا فرمائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ۔ اللہ بنیاد ہے، مت سمجھو جو اساں رب دے سر تے نسے آئے تاخیر نہ لائے ہیں، آمن نہ آمن دے رب دی عظمت وچ کوئی فرق نہیں پوندا۔ کوئی نماز نہ پڑھے وہ دی شان فرق نہیں پوندا، کوئی روزہ نہ رکھے وہ دی شان فرق نہیں پوندا، کوئی قرآن نہ پڑھے وہ دی شان فرق نہیں پوندا، کوئی تراویح نہ پڑھے وہ دی شان فرق نہیں پوندا، کوئی قرآن نہ سنے وہ دی شان فرق نہیں پوندا۔ اللہ گواہ ہے، میرے پاک نبی دے غلاموں، واللہ غنی عن العالمین، وہ ساری کائنات کے بے پرواہ ہے۔ بندہ چاندے رب راضی تھی وے، رب دے ول تو میری من، میں رب کے تیری منے دا، تو میری من میں رب ہو کے تیری منے دا۔ حتیٰ کہ پاک نبی فرمائے رب اشعث اغبر مدفوع بالابواب لو اقسم علی اللہ لبرہ۔ کچھ نبی دے غلام ایسے حسن سرکار فرمائے میرے غلاموں دے پراگندہ ہار، زلفاں بال مٹی وچ بھرے ہوئے، کپڑے پھٹے ہوئے، لوگ نفرت کرے سن، دروازے تے وجن دھکے دے چھڑے سن۔ اللہ دے پاک نبی فرمائے وہ اللہ دا محبوب بندہ اللہ دے قریب ہو سی، رب کو قسم چا پاوے، اللہ تقدیرہ تبدیل کر دے سی، اون دی قسم رد کائنہ کرے سی۔ اب انہیں کو کچھ نہ کو بالک کو چپ بہن بیٹھے رہے، بڑے نہیں آتے جے بالک نہیں باونے دے اللہ تا سبحان اللہ۔ چھوٹے ہیلک تھی سن تا والا آدھی بن میں سن، بڑے دی حال تو سامنے ڈو بجتے پہن مسیح اندرو خانی پہ یہ باری نہ آسن دا والا آدھی کرن بڑھ سن۔ بالک کو دھڑکے نہ دیتے کرو مسیح تے، دھکے نہ دیتے کرو، ڈرایا نہ کرو، بالک کو پیار نہ سمجھایا کرو، انہیں کو پیچھے سافر کھانا ترغیب دیتی کرو، انہیں کو نبی دا دین سکھایا کرو، ڈرایا نہ کرو۔ یہ بچے آسن جی میں تسا سا یہاں سے یہ خالی کاغذ انسا دے، آکل بالغ تھے ہیں یہ دفتر کھلے، تاریخ شروع تھی ہے، مرد دم تک لکھی دا پہ، یہ کاغذ سارے خالین پر رساب کرنے اللہ ہوتا سبحان لکھیں دے گے ان مگر کیڑا لکھیں دے، جرا سا نہ کروں نہ بولے سن یہ لکھے سن، سن یہ لکھے سن، دیکھ سن یہ لکھے سن، ہاتھ چاہے سن لکھے سن، پیر اٹھے سن لکھے سن، کہیں کو گال کڑے سن لکھے سن، قرآن سنے سن لکھے سن، قرآن سن لکھے سن، رب کے نام تے دے سو لکھے سن، کہیں کو لٹے سو لکھے سن، حرام کھا سو لکھے سن، حلال کما سو لکھے سن، نبی دے مہمان دی دل جوئی کرے سن لکھے سن، اگر دل دکھے سن تو ہی لکھے سن۔ ایک کاغذ ساڑھے خالین ہن تر پہ دیندن، اساں جنہیں کو سیاہ کر چکے ہیں، کیونکہ ایک ہوندی ہے روشنائی بھئی یہ سیاہی، دو چیزاں دیکھو ہر بندہ دے یہ سیاہی ہے، سیاہی ہوتی ہے کالک، ایسا سکول پڑھ جا سکتے جڑے ویلے اولے لکھی جان تختیاں، تختی لکھن واسطے ہوندی ہے سیاہی، قلم دوات وچ کیا ہوندی ہے سیاہی،
جی پین پہ دیا سے پین وہ ہوتی ہے روشنائی وہ ہوتی ہے روشنائی آج بھی ایک پارٹ دو لکھا گیا اسی کالی ہے تو سیاہی اسی نیلی ہے تو روشنائی اسی سونے اسا چاہتے ہیں جو سارے اعمال دے وچ سیاہی نہ ہوئے روشنائی ہوئے اللہ تو سبحان اللہ جڑا کچھ اسا کماونے جو کرنے جو خدا ساکو توفیق بخشے قرآن سنن دی قرآن پڑھن دی قرآن کے عمل دی میں بات کر رہیے روزے ایمان والے تے فرض ہیں جمعہ ایمان والے تے اللہ تو سبحان اللہ اللہ اکبر کبیرہ سورۃ البقرہ دوجا پارا دوجا پا دوجا رکو پہلی آیا مرے پاک رب دی ذات فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقون فدية طعام مسكين جاگ دے اٹھان کیا کچھ سبحان سستی چھوڑ دے تارے گوڑے دیا نہیں گوڑے میں چھاڑ رب دے گھر سے بیٹھے ہاتھ اٹھا گیا سبحان میرے پاک رب دی ذات فرمائے آئے ایمان والو بارو کے روزے نے فرض فرمائیں انہیں توارے کے میں پہلے لوگاں دے فرضاں کلے توہارے ہوتے فرض نہیں مطلب سمجھو اللہ سا کو بکھاتے پیاسا رکھنا چاہتے مرے پاک رب دی ذات فرمائے کائنا میں کو توارے بکھے پیاسے رکھن دی لوڑ نہیں میرے خزانے اندر تھوڑ نہیں میں تا او خالقاں تواری اممہ دا بیٹا پلینdaئی میریاں تے بدھیندائی اللہ اکبر کبیرہ 9 مہینے کئی دن اندارہ کوٹھا توری اممہ دا بیٹا میں پالیا میں بنایا میں بدھایا دل دنیا تے گھنایا رب دا قرآن ہے سورۃ النحل پارا 14واں میرے پاک رب دی ذات فرمایا واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون میرے پاک رب دی ذات فرمایا آئے انسان میں اوہ خالق ہاں چاہے 9 مہینے کئی دن اندھارے کوٹھے تیری ماں دے پیڑ تک میں بڑھایا تے پالا دنیا تے پیچھے بھیجا تیری ماں دے سینے دودھ جا نہرہ پہلے بڑھایا میرے پاک رب دی ذات فرمائے تو کیا جاندہ میں اکھین مگر اندائیں سنان کائنی کان ہم تب بہرائیں تک بولا نہیں آندیاں زبانیں علا نہیں سجدہ دل لے نہ تے کو گھاٹے دا پتا نہ منافع دا پتا نہ ڈر دا پتا نہ خوف دا پتا نہ پیار دا پتا میرے پاک رب دی ذات فرمائے او میرے بندے میں وہ رب تے کو سڑ پیا مرنا میرے قریب تھیا میں کو بکھا رکھن مقصود نہیں میں دیکھنا چاہتا جو کیڑا بندہ میں اللہ دی منے دے اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ میرے پاک رب دا قرآن ہے رب کیا فرم دے میں دیکھنا چاہنا میرے بندہ قریب کیڑا دے منیندہ کیڑا ہے جرا میری منیندے میں دی منیندہ سنو قرآن سورۃ الانفطار 3 پارا فرمایا یا ایوہ الانسان
इंसान मा गर्रक बिरब्बिकल करीम अल्लज़ी खलक़क फसव्वाक फअदलक फी अय्यि सूरत मा शाअ रक्कबक। इंसान जाग दे। अच्छा मस्जिद थी ना जो उनकी सकून वाली जा ना होटल में बैठा हुए सियासी महफिल बैठा हुए घर बैठा हुए उठा नींदर नहीं आती मसीत आंदा गया तो नींदर हूं कई रात नींदर अल्लाह का सुभान मैं हर चेहरा डेदा बैठा ना उच्चा बैठा ना जरा जिक्का हुआ तो शायद मेरे को ना हुआ मैं डेदा बैठा जरा नींदर आंज इन हाथ पीछे मत डाल दे मत सीधा पीछे मत डाल दे जाग दे बैठी। अच्छा हाँ 1 घंटा कह नहीं दिया मैं करे पीछे आया नींदर तारी थी अल्लाह सुभान। अच्छा इधर खुदा की शैतान बद्दा पे जो खुला हो गया था ये अल्लाह का करम समझो जो शैतान बद्दा पे ओदे 11 महीने जो कट्ठे अंबा में बद्दा पिया दिखाए काम पूरे करे से जेड़े अगे करेंगे क्यों चोरी मुक गई है कत्ल गारत मुक गई है फसाद मुक गए ड्रामे मुक गए फिल्मा मुक गए फहाशी मुक गई है क्या सारे बुराइयां खत्म दी गई सिलसिला जारी इस वास्ते है जो अंदर दिल काला थी गए। अल्लाहु अकबर कबीरा सन्ना से निजाम चलदा हा असा होसू निजाम चलसी सारे बादरी निजाम चलसी तू तन पड़दाराना ए मेले दुनिया दे लगदे रासन बहारा होसन असाना होसन ये वक्त चेहरे बदलदा रासी हजारा होसन असाना होसन ई शहर दे देगा रौनकावी ई साहदे सांगे बहाद रासन ई शहर तय देगा रौनकावी ई साहदे सांगे बहाद रासन जेड़ा जो कुंजेंदा शोर होसी कतारा होसन असाना होसन। काबिल तवज्जो शेर दिल दी तख्ती दे लिखण दे लादा तवज्जो फरमाओ अमल जा फसलात पकीदा रासन फसलता चैसिन नसीब वाले ये लोग झारा उड़ेंदे रासन ये झारा होसन असाना होसन। तवज्जो फरमाओ गुलामान मुस्तफा क्या मकाम प्यार करेना आखिर शेर सिमात फरमाओ जड़ा तू शहर खामोशा से ते सोज इबरत दे कलमे पढ़ से शहर खामोशा कब्रिस्तान जले आज से ना इतना कई पहलवान सुतन रुस्तम जमान सुतन हुस्न जमाल दे पैकर सुतन जिन्हें को सलाम करो जवाब रह दिन मगर साथ नहीं सुनेगा। अल्लाहु अकबर कबीरा तवज्जो फरमाओ जड़ा तू शहर खामोशा से ते सोच इबरत दे कलमे पढ़ से बोए दे सीने ते साडे ना जा मजारा होसन असाना होसन। अल्लाहु अकबर कबीरा तवज्जो फरमाओ मरे पाक रब दी जात फरमाए आ इंसान मैं कर दूर क्यों थी गए तवज्जो मगरूर थी गए मैं कर दूर थी गए मरे करीब थिया तू मैडा बनमन मैं तेरा बनवेना तू मैडी मन मैं तेरी मनेना। रब को
رب دے قریب تھین والا ایڈا محبوب لگ دے یعنی روزے دار تے رب دے قریب ہے بڑے ویلے کھا دے بلا باوجود ہر شے میسر ہون دے پانی ہے روٹی ہے فروٹ ہیں پھل ہیں سوائے رب دے بے دائی کوئی نہیں کھڑا سوائے رب دے بے دائی کوئی نہیں کھڑا بال بھی بندہ نہیں کھانا رب فرشتے کو فرمائے دے ذرا تلے دیکھو مولا دے پائیں میرا بندہ کیا کر رہے مولا کلہ بیٹھے کیا کریں گا پہ اللہ روزے دار ہے رب فرمائے پیمن دا سامان ہے دی مولا ہے دودھ پانی لسی ہر شے ہے کھاون دی ہر شے ہے کیوں نہیں کھاندا مولا تیرے ڈر کرے نہیں کھاندا تیری رضا واسطے نہیں کھاندا تیری مرضی واسطے نہیں کھاندا رب ہمیں ہی دے پارے آدھے پیدا نہ کر تخلیق نہ کر او گواہ تھی ونجو دے میں سارے گناہ معاف